مسجد اقصی قبلہ اول مسجد اقصی او دے اندر رب العالمین نے اس سرزمین تے ابراہیم علیہ السلام نو ہجرت دا حکم فرمایا اے او سرزمین ہے جتے مسلمانہ دا خون بہایا جا رہا ہے اے او سرزمین ہے جتے جناب مسلمانہ دی عورتاں دی عزت نو لٹیا جا رہا ہے کائنات دے لوگوں ذرا غور کرنا مسلمانہ نو حکم کی ہے کہ جدو جناب ظلم لکھیا جائے نا ظلم نو دیکھ لو نا امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ درود پاک پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من رعا منکم منکرا فلیغیرہ بیدہ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ او لوگ جڑے استطاعت رکھ دینے او لوگ جڑے طاقت رکھ دینے مضبوط طاقت رکھ دینے جنہ دے کول فوج نہ ہتھیار موجود نے فرمایا من رعا منکم منکرا فلیغیرہ بیدہ نبی پاک نے فرمایا اس ظلم نو اپنے ہاتھ نال روکنا اپنی طاقت نال روکنا اگر اپنی جناب اس ظلم نو اپنے ہاتھ نال نہیں روک سکتے فرمایا فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ نبی پاک نے فرمایا پھر اپنی زبان دے نال انہیں اس ظلم نو روکنا اس زبان دے نال جہاد کرنا اس ظلم نو روکن دی کوشش کرنا فرمایا اس تو بعد اگر زبان نال بھی نہیں روک سکتے اسی جناب سوشل میڈیا تے اپنا پیغام ضرور دے سکنے ہیں کہ اے اللہ فلسطینیہ کی مدد فرما اسی جناب سوشل میڈیا تے پوسٹ کر سکنے ہیں دعا کر سکنے ہیں میرا عقیدہ ہے پوری دنیا دے مسلمان ساری جناب یک زبان ہو کے رب العالمین کے پرو دعا کر دے ہون گے کہ اللہ فلسطین و آزادی عطا فرما اللہ فلسطین تے جناب ظلم ہو رہے اللہ اس ظلم نو دور فرما اللہ کفار تے عذاب نازل فرما تو کائنات دے لوگوں ذرا غور کرنا اگر اسی جناب اپنی طاقت دے نال نہیں روک سکتے پھر اسی اپنی زبان دے نال اپنے قلم دے نال جہاد کریں گے اگر پھر بھی اے بھی کم اسی نہیں کر سکتے پھر جناب تیسرے نمبر دے نبی پاک نے فرمایا وَذَلِكَ عَذَابُ الْإِيمَانِ پھر اپنے دل دے اندر انہوں برا سمجھیا جائے جڑا ظالم ہے انہوں برا سمجھیا جائے ذَلِكَ عَذَابُ الْإِيمَانِ اے ایمان دا آخری درجہ ہے ایک کمزور ایمان دی نشانی ہے وہ کائنات دے لوگوں ذرا غور کرنا یہ وہ سرزمین ہے جنہی طرف حضرت ابراہیم علیہ السلام نے ہجرت کی تھی فَنَا وَنَجَّيْنَاهُ وَلُوطًا إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا لِلْعَالَمِينَ